روسی صدر ولادیمیر پوتن نے یوکرین دے نال دہرائے 2 روزہ عارضی جنگ بندی دا اعلان کر دتا۔ روسی میڈیا دے مطابق 8 توں 9 مئی لئی جنگ بندی دا اعلان کیتا گیا۔ جنگ بندی سوویت عوام دی جنگ دی فتح خوشی دی تقریب دے اعزاز وچ ہے۔ پاکستان دیاں کوششاں نال مذاکرات وچ پیش رفت ہو رہی ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا ایکس اتے پیغام، آکھیا امریکہ نوں اپنا برا چاہن آلیاں نوں محتاط رہنا چاہیدا ہے۔ متحدہ عرب امارات وی محتاط رہوے۔ پراجیکٹ فریڈم دراصل پراجیکٹ ڈیڈ لاک ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی ایران نوں صفحہ ہستی توں مٹان دی دھمکی۔ وائٹ ہاؤس وچ بزنس سمٹ نال خطاب وچ آکھیا کہ ایران دے نال جنگ دی حمایت نہیں کردا، ایران نوں جوہری ہتھیار حاصل نہیں کرن داں گے۔ سعودی عرب دا آبنائے ہرمز وچ بحری آمد و رفت دی بحالی دا مطالبہ، پاکستان دی ثالثی دیاں کوششاں دی حمایت دا اعلان۔ سعودی ولی عہد دا یو اے ای دے صدر نال ٹیلیفونک رابطہ، محمد بن سلمان دا امارات اتے ایران دے حملے دی مذمت۔ ایران توں 12 بیلسٹک، تن کروز میزائل تے چار ڈرونز داغے گئے۔ اماراتی وزارت دفاع دا آکھنا ہے کہ جواب دا حق محفوظ رکھدے نیں۔ فجیرہ وچ تیل تنصیب اتے ڈرون حملے نال اگ بھڑک اٹھی، تن بھارتی زخمی۔ ایران نے یو اے ای تے حملیاں دی تردید کر دتی۔